اللہ دے سونے نبی دا بچپن مبارک معجزہ اللہ دے سونے نبی دا مکے دے وچ رہنا معجزہ اللہ دے سونے نبی دا عرش تے جانا معجزہ ہے اللہ دے سونے نبی دا مدینے دے وچ رہنا معجزہ اللہ دے سونے نبی دیاں گلاں دیاں سونیاں سونیاں زلفاں معجزہ نے اللہ دے سونے نبی آمنہ دے سونے لال دیاں سونیاں سونیاں اکھاں مبارک معجزہ نے اللہ دے سونے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے یہ دلہ دے گورے گورے ہٹھا پانے واسطے معجزہ نے اللہ دے سونے نبی دے کان مبارک معجزہ نے اللہ دے سونے نبی آمنہ دے سونے لال نبی دے ایمان آمنہ دے سونے لال دا چلنا دے معجزہ ہے اللہ دے سونے نبی دا بیدار رہنا معجزہ اللہ دے سونے نبی دا سینہ مبارک معجزہ ہے اللہ دے سونے نبی آمنہ دے سونے لال پتھرہ نے سلام کیتا اے تیرے تے میرے آقا دا معجزہ تیرے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر کرت چل رہا ہے اے تیرے تے میرے آقا دا معجزہ تیرے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بلکہ ساری زندگی مبارک معجزہ ہے اعلیٰ حضرت کی فرماندے نے دیے معجزے انبیاء کو خدا نے میرا کملی والا معجزہ بن گیا دیے معجزے انبیاء کو خدا نے میرا کملی والا معجزہ بن گیا حضرات ذرا توجہ کرنا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر ایک صحابی رسول اللہ عرض کرتے سونیا یا رسول اللہ کملی والیا قیامت کدوں آنی ہے تیرے تے میرے آقا نے فرمایا اے غلاما قیامت دا پوچھی جا رہا ہے قیامت واسطے تیاری کیتی ہے کہ نہیں کیتی عرض کرتے سونیا میں نمازاں پڑھیاں نے روزے رکھے نے زکات ہوتی ہے حج تے عمرہ کرتا ہے لیکن سونیا مینوں کسے گل تے مان نہیں تیرے تے میرے آقا نے فرمایا اے غلاما تیرے کیڑی گل تے مان نہیں عرض کردے سونیا کملی والیا میں تواڈے نال محبت کرنا وا سونیا میں تواڈے نال پیار کرنا وا تیرے تے میرے آقا نے فرمایا اے غلاما جن دے نال محبت کرنا ہے کل قیامت والے دن ان دے نال ہوے گا کہہ دے سبحان اللہ تیرے تے میرے آقا نے فرمایا اے صحابہ جن دے نال تسی محبت کر دے ہو کل قیامت والے دن ان دے نال ہو گے اور سنیو تانوں مبارک ہوے آپا صحابہ دے نال بھی محبت کرن والے آئے نبی دی آل دے نال بھی محبت کرن والے آئے حضرت بابا فرید گنجے شکر رحمت اللہ تعالی علیہ دے نال بھی محبت کرن والے آئے حضرت داتا بخش علی حجویری دے نال بھی محبت کرن والے آئے تیرے تے میرے آقا دی حدیث جھوٹی نہیں ہو سکتی تیرے تے میرے آقا نے کیڑی گل شعر فرمائیے وہ سچی ہے تیرے تے میرے آقا نے فرمایا اے صحابہ جیڑا بندہ دنیا میں رہ کے کندے نال محبت کرے گا کل قیامت والے دن ان دے نال ہوے گا ایک گل میں تواڈے کولوں پوچھنا چاہنا وا جیڑا بندہ رب دے نال محبت کرے ان دے سونے مصطفیٰ دے نال محبت نہ کرے ان دے کی پیار کا کوئی فائدہ ہو سکتا ہے تسی آکھو گے نہیں ہو سکتا کیونکہ اللہ تبارک و تعالی نے فرمایا سونیا جیڑا بندہ تیرے نال محبت کرے گا وہ ایک سمجھے کہ انہوں نے میرے نال محبت کیتی ہے جیڑا بندہ تیرے نال محبت کرے گا وہ انج سمجھے کہ انہوں نے میرے نال محبت کیتی ہے کتاب کا نام صحیح مسلم شریف تیرے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر ایک غلام ہوندا ہے جن دا نام حضرت سبحان رضی اللہ تعالیٰ نے کہہ دے سبحان اللہ
نبی پاک علیہ السلام دی بارگاہ دے اندر اندر زارو کتاب ہو کے میرے آقا نے فرمایا کہ اے سبحان روندا کیوں ہے؟ عرض کردہ سونے کملی والیا مینوں ایک گل دی بڑی پریشانی ہے، تیرے تے میرے آقا نے فرمایا اے غلامہ میرے ہوندیاں تینوں کیڑی پریشانی آ سکتی ہے؟ تیرے تے میرے آقا نے کی فرمایا کہ اے غلامہ میرے ہوندیاں تینوں کیڑی پریشانی آ سکتی ہے؟ عرض کردہ سونے ایسی پریشانی ہے نہ دن آرام ہوندا ہے نہ رات دے ویلے آرام ہوندا ہے۔ حضرات ذرا توجہ کرنا، میرے آقا دا غلام ہے جنہ نام حضرت سبحان رضی اللہ تعالیٰ نے اللہ دے سونے نبی دی بارگاہ دے اندر سارے قطار لے کے آندا ہے۔ میرے آقا فرماندے نے سبحان روندا کیوں ہے؟ عرض کردے سونیا ایک گل دی مینوں بڑی پریشانی ہے سونیا، نہ مینوں دن آرام ہوندا ہے نہ مینوں رات دے ویلے آرام ہوندا ہے سونیا، نہ مینوں روٹی چنگی لگدی ہے سونیا، نہ مینوں پانی چنگا لگدا ہے۔ میرے آقا نے فرمایا اے غلامہ کیڑی پریشانی ہے؟ عرض کردا سونیا پریشانی ہے جنت وچ تسی اعلی مقام تے ہو گے سونیا، میں تہاڈے نال محبت کرنا وا سونیا، اندے صدقے مینوں جنت مل جانی ہے، لیکن سونیا تسی جنت وچ اعلی مقام تے ہو گے اسی نیویں جے مقام تے ہو گے سونیا، اس جگہ تے تہاڈی زیارت نہ کیتی ساڈا کی بنے گا؟ اللہ تبارک و تعالی نے فرمایا اے جبرائیل میرے یار دی بارگاہ دے اندر چلا جا کے عرض کرو اللہ تبارک و تعالی فرما رہا ہے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ۔ جیڑا رب دا قرآن پڑھ کے کنوں مزہ آ رہا ہے ایک بارے بولے نا سبحان اللہ۔ تیرے تے میرے آقا نے فرمایا کہ جیڑا بندہ ایک باری سبحان اللہ بولتا ہے اللہ تبارک و تعالی جنت وچ ایک پاک درخت لگا دیندا ہے، کہہ دو سبحان اللہ۔ اللہ تبارک و تعالی نے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ۔ اللہ تبارک و تعالی نے فرمایا سونیا اپنے غلام کو دس دے کل قیامت والے دن تینوں شہیداں دا بھی ساتھ ملے گا، شہیداں دا بھی ساتھ ملے گا، متقی پرہیزگاراں دا بھی ساتھ ملے گا، تینوں نبیاں دا بھی ساتھ ملے گا۔ اللہ تبارک و تعالی نے فرمایا سونیا اپنے غلام کو دس دے تینوں کل قیامت والے دن میرا بھی ساتھ ملے گا، کل قیامت والے دن تینوں میرا بھی ساتھ ملے گا۔ میں ایک اور حدیث بیان کرنا چاہتا ہوں، ایک جدو حدیث سنو گے تہاڈا سینہ ٹھر جائے گا۔ جدو میں بھی کتاب کے اندر پڑھا ہے مینوں بھی بڑا مزہ آیا ہے۔ ایک کتاب جامع ترمذی شریف کے اندر بھی حدیث پاک موجود ہے، خصائص الکبریٰ کے اندر بھی حدیث پاک موجود ہے، سات کتاباں کے اندر حدیث پاک موجود ہے۔ جب تسی حدیث سنو گے تانوں بڑا ہی مزہ آئے گا۔ ہن توجہ دے نال سننا، رب کعبہ دی قسم ہے اگر یہ حدیث جھوٹی ہوئی میں اپنی گردن کٹا دوں گا۔ رب کعبہ دی قسم ہے تیرے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نو اللہ تبارک و تعالی نے سچیاں شاناں عطا کیتیاں نے۔ اگر یہ حدیث جھوٹی ہوئی میں مجرم ہوا گا، حوالہ دکھانا میری ذمہ داری ہے، عمل کرنا تہاڈی ذمہ داری ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیٹھے نے، تیرے تے میرے آقا نے فرمایا کہ اے صحابہ تین ایسے بندے نے جنہاں نوں موت بہت دے جانی ہے، ذلیل پہلے ہونے نے۔ ہن گل توجہ دے نال سننا، اگر یہ حدیث پاک سن کے آپ نے وچوں ایک بندہ بھی عمل کر گیا، محفل پاک
بھی قبول ہو جانی ہے، آپ نے کنے گناہ نے وہ بھی معاف ہو جانے نے۔ تیرے تے میرے آقا نے فرمایا کہ اے صحابہ، تین ایسے بندے نے جنہاں نو موت بعد دے وچ آنی ہے، ذلیل پہلے ہونے نے۔ صحابہ نے عرض کیتی یا رسول اللہ، سونیا کملی والیا، ایسے کیڑے تین بندے نے جنہاں نو موت بعد دے وچ آنی ہے، ذلیل پہلے ہونے نے؟ تیرے تے میرے آقا نے فرمایا کہ اے صحابہ، پہلا بندہ او ہے جیڑا کسے دے نال ظلم کردا ہویا، کسے دے نال زیادتی کردا ہویا، کسے دے نال دغا بازی کردا ہویا، کسے دے نال دو نمبری کردا ہویا، کسے دا حق کھان والا ہویا، کسے دے نال فریب کردا ہویا۔ تیرے تے میرے آقا نے فرمایا کہ اے صحابہ، انہوں موت بعد دے وچ آنی ہے، ذلیل دنیا دے وچ پہلا ہوئے گا۔ اگر آپ نے وچوں کوئی ایسا بندہ بیٹھا ہوئے، انہوں سوچنا چاہیے کہ نبی پاک نے فرمایا کہ جیڑا بندہ کسی دے نال ظلم کرے گا، انہوں موت بعد دے وچ آنی ہے، ذلیل پہلے ہونا ہے۔ صحابہ نے عرض کیتی یا رسول اللہ، کملی والیا دوسرا بندہ کیڑا ہے؟ تیرے تے میرے آقا نے فرمایا کہ اے صحابہ، دوسرا بندہ او ہے جیڑا زانی ہویا، زنا کرن والا ہویا، انہوں بھی موت بعد دے وچ آنی ہے، ذلیل پہلے ہونا ہے۔ ان تیسری کیڑی گل ہے نبی پاک نے فرمائی ہے، اے نوجوان ذرا توجہ دے نال سننا، اے نوجوانوں واسطے نبی پاک نے فرمایا کہ اے صحابہ، تیسرا بندہ او ہے جیڑا اپنے ماں باپ کا گستاخ ہویا، اپنے ماں باپ کا نافرمان ہویا، اپنے ماں باپ نو گالی کڈن والا ہویا، اپنے ماں باپ دی بے ادبی کرن والا ہویا، انہوں موت بعد دے وچ آنی ہے، ذلیل پہلے ہونا ہے۔